السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ جس طرح کہ دوستاں نے پچھلی ویڈیوز دیکھیاں جناب، اسیں حاضر ہاں رائل بلڈ چینل دے اُتے جناب، ٹھیک اے۔ سپیشلی ورک کر رہے نیں شاہ زیب بھائی پٹ بل دے اوپر، اور نیکسٹ سٹیپ جیہڑا ایہناں دا شو لائن توں اگانہہ اپنا گیم لائن دی طرف آیا جناب، اوہ تہانوں چیک کراؤن لگے آں۔ تے مین جیہڑی ایہناں دے کول بریڈر فیمیل تے بریڈر پیئر جیہڑا ہیگا، ایس ٹائم تہانوں ایس ویڈیو دے وچ شو کرواؤن لگے آں، جیہڑا کہ ایہناں دے کول میل فیمیل بریڈنگ واسطے جیہڑا ایہناں نے گیم لائن دے وچ رکھیا، تہانوں سب توں پہلے اوہ چیک کراؤنے آں۔ ایہہ فیمیل آ، ٹھیک اے، جیہدی اسیں گل کیتی ہیگی پیڈیگری دی۔ ٹھیک اے، ایہہ ایہناں دا مین پیئر اے۔ ایدھر آؤ شاہ زیب بھائی، ایدھر آؤ۔ کرو اگے، کرو ذرا۔ ایہہ جی مین پیئر اے ایہناں دے کول جیہڑا، ٹھیک اے، میل اور فیمیل۔ ایہہ گیم لائن دا پیئر اے۔ ایہہ میل آ، ٹھیک اے، اور ایہہ فیمیل آ۔ شاہ زیب بھائی نوں پچھدے آں کہ آپس چ لڑدے لڑدے تے نہیں اے۔ Hey boy, good girl. ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ، تھوڑا دور رہیو، تہاڈے اُتے نہ چڑھن۔ جی السلام علیکم شاہ زیب بھائی۔ جی وعلیکم السلام۔ شاہ زیب بھائی ایتھے رہو، تسیں وی ٹھیک نظر آ رہے آ تے اوہ وی صحیح نظر آ رہے آ اپنا ایہہ ڈاگ وی دوسرے۔ تے شاہ زیب بھائی، پہلے گل کریے کہ میل فیمیل آپس چ فائٹ شائٹ تاں نہیں کردے ایس طرح؟ نہیں، ایہہ جیہڑا پیئر اے، ایہہ نہیں لڑدا آپس وچ۔ ایہہ اکٹھے رہے نیں شروع توں؟ نہیں، اکٹھے نہیں رہے، علیحدہ علیحدہ سی۔ فیمیل تقریباً 8-9 مہینیاں دی آئی سی تے اوہ تے جیہڑا میل بچہ آیا سی۔ تے تہاڈے کول آ کے ایتھے اکٹھے رہے نیں اکو کیج دے وچ کہ الگ الگ ای رکھے تسیں؟ کجھ عرصہ اکٹھے رہے نیں، فیر الگ الگ کیجز وچ۔ فیر الگ الگ کر دتے گئے۔ پر ایہہ اے کہ اکٹھا جوڑا رل گیا تے نہیں لڑدے۔ نہیں رلدے۔ ہن تے اگے ماں باپ وی بن گئے آ۔ ہاں۔ ہن تے گھر دیاں ذمہ داریاں، ٹینشناں، پریشانیاں۔ ویکھیا نا، اوہنوں ایہی سمجھا رہی ہونی کہ بچیاں دی خوراک مک گئی، لے۔ میں کہیا تھوڑا جیہا شغل میلہ وی ہونا چاہیدا دوستو نال نال، ٹھیک اے۔ ایہہ نہیں کہ ہن گیم ڈاگ دی گل کر رہے آں تے خالی خطرناک گلاں ای کریے، ہاسا مذاق وی نال نال ہونا چاہیدا۔ تے ایہہ ویکھو جی ماشاءاللہ سکرین تے تسیں دیکھ رہے او جی، تے ایہہ فیمیل آ، ٹھیک اے، تے ایہناں دے بچے وی تہانوں دکھائے سی پچھلی ویڈیو دے وچ، تے ایہہ میل آ جی ایہناں دے کول۔ تے گل کراں گے ہن ایس کمبینیشن دی، ٹھیک اے، جیہڑی تہانوں پچھلی ویڈیو چ دسیا بھائی نے۔ ہو سکدا کسے دوست نے اوہ ویڈیو نہ ویکھی ہووے، تے ٹھیک اے، ایہہ ایہناں دے کول گیم لائن دا پیئر آ، تے نیکسٹ تہانوں اسیں ایہناں دے کول شو لائن دا پیئر، جیہڑا ایہناں دا اصل مین جتھوں سٹارٹنگ لئی، اوہ وی دکھاواں گے۔ تے شاہ زیب بھائی، بلڈ لائن دی گل کریے جناب عالی، تے کتھوں ایہہ دونوں بیلانگ کردے آ؟ پہلے فیمیل دی گل کرو۔ فیمیل جناب، ایہدی جیہڑی ماں سی، ایہہ بلغاریہ توں امپورٹ ہو کے آئی۔ پریگننٹ فیمیل آئی سی تے ایتھے اوہنے آ کے بچے دتے سن تے اساں ایہہ فیمیل لئی اے۔ تے ایہدے وچ جے ڈبل بریڈ سنوٹی تے ایلائی بلڈ اے۔ بہت اچھا، بہت اک ہارڈ ماؤتھ کتے نیں۔ یعنی ایس فیمیل دی جیہڑی ماں وا، اوہ بلگیریا توں باہروں ای کراس ہو کے پریگننٹ، پریگننٹ آئی سی۔ یعنی ایہدی جیہڑی والدہ وا، اوہ ایہہ باہر دی اے کہ ایہدی والدہ باہر دی سی؟ ایہدی والدہ باہر دی۔ ایہدی والدہ باہر دی سی، صحیح، صحیح۔ یعنی ایہہ ایتھے باہر دا ای اے، بلڈ باہر دا ای اے۔ جی، باہر دا، دوویں باہر دے نیں۔ دوویں باہر دے نیں بلڈ۔ تے شاہ زیب بھائی، تہاڈے کول ایہہ بلڈ کتھوں آیا، کنا ٹائم ہو گیا آیا نوں؟ ایہہ جناب، I think 1 سال ہو گیا ایہنوں آیاں تے اوہ تے 2 سال ہو گئے۔ 2 سال ہو گئے تہانوں میل دے کول۔ تے کی تسیں ویکھیا ہن ڈفرنس ایہناں دوواں جوڑے دا آپس دے وچ تے گیم لائن تے، کہ اک اک ہوندا، دو 11 ہوندے آ، ایہناں دوواں دے آپس دے وچ بیہیویئر کیسا دیکھیا تسیں؟ آپس وچ تے ایہہ شکر اے فرینڈلی رہے نیں، لڑے نہیں آپس وچ۔ ایہہ بڑا اچھا اک میں ویکھیا ایہناں دے وچ۔ تے دوسرا ایہہ میں اک آبزرو کیتا اے کہ ہر بلڈ لائن دا اک بیہیو ذرا ڈفرنٹ ہوندا۔ میل دا فیمیل دوناں دا فرق آ۔ ہاں، ایہہ سنوٹی تے ایلائی بلڈ اے، ایہدا بیہیویئر کجھ ڈفرنٹ اے۔ تے اوہ ریڈ بوائے جوکو جی بلڈ اے، اوہدا بیہیویئر وکھرا اے۔ بہرحال جیہڑے ایہناں دے بچے آ نا، اوہ واقعی وکھرے آ۔ سپیشلی جیہڑا چھوٹا وکٹر آ۔ جیہڑا میل اے، اوہ تے بہت زیادہ۔ ہاں، اوہنے دسیا کہ میں واقعی دو بلڈ لائن the combination بن کے میں کی پروڈیوس ہویا۔ ایہہ جناب امریکن تے یورپین بلڈ the combination اے۔ امریکن تے یورپین بلڈ the combination. تھوڑا جیہا ایہنوں وضاحت کریو۔ ایہہ جیہڑا میرا میل اے، ایہہ امریکن بلڈ توں اے۔ ایہدے پیرنٹس امریکہ توں امپورٹ ہوئے سن۔ اوہ اپنے بڑے اچھے اک سینئر شکاری وی نیں، سینئر ڈاگ مین نیں، اپنا کلیم بھائی، اوہناں کولوں لیا سی۔ تے ایہہ اپنے بڑے پیارے دوست نیں برہان بھائی کراچی توں، تے ایہہ فیمیل اوہناں کول لئی سی۔ فیمیل اوہناں کول لئی سی۔ تے کلیم بھائی دا تسیں نام لیا جناب، انشاءاللہ تعالیٰ وزٹ اوہناں کول وی کراں گے لازمی۔ جی، ضرور۔ اوہناں دے وی ڈاگ دکھاواں گے، کیونکہ بڑی اچھی گل آ کہ کوئی دوست ورکنگ بریڈ تے وی کم کر رہے آ، چاہے اوہ گیم لائن آ، کوئی وی اے۔ کیونکہ شو لائن نوں لے لے کے لوکاں نے اک بزنس دے طور تے تے بہت ودھا لیا۔ بہرحال ایہہ ہے کہ اک نئے شوقین دوستاں نوں غلط گائیڈ کرنا یا اس توں علاوہ نقصان کرنا، اس طرح دیاں کافی چیزاں جیہڑیاں نیں کہ مطلب اوہنوں اس چیز دی ضرورت نہیں ہے تے تسی اوہنوں ریکمنڈ کر رہے ہو۔ تے اصل وچ میں تہانوں دساں، ایتھے پاکستان دے وچ اک کانسیپٹ پایا جاندا سی۔ اسیں گوگل تے تے ٹک ٹاک، یوٹیوب تے ویکھ ویکھ کے نا امریکن بلیز، ایتھے لوکاں دا خیال ہے کہ پٹ بل ہوندا ہے بڑے وڈے منہ والا تے بڑا موٹا جیہا، اوہ گینڈا ٹائپ کتا۔ میں ایتھے دیاں فوٹواں اٹیچ کراں گا نال جی، دسو، دسو۔ تے لیکن پٹ بل جیہڑے تساں دیکھے نیں نا، جیہڑے گورے جس چیز دے ہوندے نیں، اوہ صرف اگر اٹریکشن دین واسطے نویں شوقیناں نوں، نویں کسٹمر نوں جیہڑا اوہناں نے اپنا اوہ موٹا کر دتا، منہ بھارا کر تا۔ تے لوک اج وی تہانوں وی لوک ایہی سوال کردے نیں، "بھائی، یہ وہ دکھائیں جو موٹے منہ والے ہیں۔" اسے طرح ہی۔ جی، اس طرح دے بندے واسطے شو ڈاگ اپنے ہے نیں۔ ہاں ہاں، اچھا، صحیح، صحیح، صحیح۔ یعنی کہ فرق آ، ظاہری گل آ، بہت زیادہ ایہناں دا، مگر ایہہ آہستہ آہستہ انشاءاللہ لوکاں نوں، اسیں وی محنت کر رہے ہاں، تسی وی محنت کرو تاکہ لوک وی اس سائیڈ تے آن، لوکاں نوں پتہ وی چلے فیر۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ جناب تہاڈا مین پیئر دکھانا وا، جتھوں تسی سٹارٹ کیتا پٹ بل دا، ٹھیک ہے، اوہ بروس تے میکسی۔ جی، میکسی نا کوئی، ہاں۔ بروس ہے، کنگ بروس۔ ہاں، کنگ بروس، چلو ٹھیک ہے۔ تے اوہدے نال میکسی فیمس، پاکستان چ واقعی اوہ فیمس کتا ہے۔ اسے طرح ہی۔ بڑا اچھا پروڈیوسر وی ہے، اوہنے بچے بہت اچھے پروڈیوس۔ دکھاواں گے انشاءاللہ تعالیٰ نیکسٹ ویڈیو دے وچ۔ دوستو، اجازت دیو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کرو، ٹھیک ہے، تاکہ شاہ بھائی دے نال مل سکو۔